قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ جدو سرکار دی غلامی آ جائے تو پھر کی ملتا انعام؟ مکہ فتح ہویا نا، فتح ہے مکہ والے دن۔ سرکار نے فرمایا بلال جی آقا، فرمایا اذان پڑھ۔ سرکار نے کی فرمایا بلال اذان پڑھ۔ آکھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جو حکم۔ سیدنا بلال حبشی نے کعبے المو کیتا تے اے ہاتھ، فرمایا سرکار نے ایتھے نہیں پڑھنی اذان۔ جی آقا یہ اذان ایتھے، فرمایا ایتھے نہیں پڑھنی۔ یا رسول اللہ کتے پڑھنی؟ فرمایا کعبے دی چھت تے ٹر جا۔ امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی نے فرمایا بلال اذان پڑھو۔ جناب بلال پاک اذان پڑھن لگے نے منہ کعبے ول کر لے آوے۔ اذان جس ویلے پڑھن لگے امام الانبیاء کریم آقا نے فرمایا بلال نا ایتھے کھلو کے اذان نہیں پڑھنی، اس کچی مٹی دی اذان نہیں پڑھنی۔ یا رسول اللہ کی کرم؟ فرمایا کعبے دی چھت تے چڑھ جاؤ۔ میرے نبی امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی دے غلام نبی کریم امام الانبیاء دے غلام جناب حضرت بلال حبشی دی آنکھاں وچ آنسو آ گئے، آنسو خوشی دے سن۔ اے ہو مکہ ہے جدے اندر مینوں ماراں پیندیاں سن، جدے وچ تکلیفاں جرنا سن۔ اے ہے مکہ ہے جدے وچ طرح طرح دے میرے تے ظلم و ستم ہوندے سن۔ اج میرا نبی مینوں ایڈی مہربانی کر رہا وے، کعبے دی چھت تے میرا نبی مہربان کر کے مینوں کعبے دی چھت تے پیا چڑھاندا ہے۔ فرمایا بلال کعبے دی چھت تے ٹر جا۔ حضرت بلال حبشی حکم رسول نوں تکمیل تک پہنچان واسطے کعبے دی چھت تے جڑے ویلے ٹر گئے نے، میرے آقا امام الانبیاء نے فرمایا بلال ہون اذان پڑھ۔ آکھے یا رسول اللہ جو حکم ہوئے۔ ادھر جڑے نے بلال پاک اذان پڑھن لگے نے، میرے نبی دا دیوانہ میرے مصطفیٰ دا غلام جڑے نے اذان پڑھن لگے نے، تے ذہن وچ خیال آیا بلال تو جنگاں وچ بھی اذان پڑھی ہے، بلال تو مسجد نبوی وچ بھی اذان پڑھی ہے، بلال تو جہاد وچ بھی اذان پڑھی ہے، سفر وچ بھی اذان پڑھی ہے، پر تیرا منہ کعبے ول رہیا وے، قبلے ول منہ کر کے اذان پڑھدا رہیا وے۔ بلال ہن کعبہ تیرے پیراں دے تھلے آ، منہ کدھر کرنا؟ حضرت بلال حبشی رضی اللہ عنہ منہ کدھر کرنا ہے؟ اللہ اکبر۔ جناب بلال پاک سوچ دے پہنے، میرے آقا فرمایا بلال اذان کیوں نہیں پڑھدا؟ آکھیا سونیا جے سفر چ اذان پڑھا منہ کعبے ول، مسجد نبوی چ ہوواں اذان پڑھا منہ کعبے ول، جے جہاد وچ اذان پڑھا منہ کعبے ول، سونیا جتھے بھی میں اذان پڑھی ہے منہ میرا قبلے والے۔ مازاغ دے کاجل والیا تیرا حکم ہویا، میں کعبے دی چھت تے چڑھ گیا وا۔ یا سیدی یا رسول اللہ ہن میں منہ کدھر کراں؟ آؤ میرے آقا امام الانبیاء دے غلاموں، ادھر سیدنا بلال حبشی دے دل وچوں عشق رسول دی آواز آندی ہے، عاشق صادق دے دل وچوں آواز آندی ہے، اے بلال منہ ہور کسے پاسے نہ کر، ساری دنیا دا قبلہ کعبہ ہے، ساری دنیا دا قبلہ کعبہ ہے۔ کیوں فلک والے تک دے نے جس طرح کمر نو فلک والے تک دے، فرش والے تک دے نے جس طرح کمر نو، فرش والے تک دے نے جس طرح اے فرش والے تک دے نے جس طرح کمر نو، عرش والے ویندے نے روزے تے ولے، عرش والے ویندے نے روزے، عرش والے ویندے نے روزے۔ میرے آقا امام الانبیاء نے فرمایا بلال کعبے دی چھت نے فرمایا پڑھ اذان۔ ان بلال پاک دے عشق نے کی جواب دیتا کہ ساری دنیا دا قبلہ کعبہ ہے۔ سبحان اللہ، ساری دنیا دا قبلہ کعبہ ہے۔ سیدنا بلال حبشی دے دلوں عشق دی آواز اٹھی، منہ ادھر کر جڑا اس کعبے دا کعبہ ہے۔
ساری دنیا دا قبلہ کعبہ ہے تے بلال ہن اذان ادھر منہ کر کے پڑھ لاؤ جڑا قبلے دا بھی کعبہ ہے جڑا اس کعبے دا کعبہ ہے جڑے ویلے سیدنا بلال حبشی رضی اللہ عنہ اذان پڑھن لگے نے منہ کدھر کیتا ہے مسلمان بھائیو ہن منہ جناب امام الانبیاء مازاغ دے کاجل والے ول وضحا دے چہرے ول واللیل دیاں زلفاں والے نبی دے چہرے وضحا دے ول منہ کر کے حضرت بلال پاک اذان پڑھتے نے اللہ اکبر اللہ اکبر اذان پڑھیے جڑے ویلے اللہ اکبر اذان جڑے ویلے پڑھ لئی اللہ اللہ قربان جاوا سیدنا بلال حبشی رضی اللہ عنہ جھوم گئے ہونے نے واہ رب کائنات تیری قدرت دا صدقے جاوا جدوں مدینے والے دا کمی نہیں سا بنیا جدوں فتبعونی تے عمل نہیں سی کیتا جدوں تیرے یار دی غلامی دا پٹا گل نہیں سی پایا اودوں عزتاں اودوں اے شاناں اے عظمتاں نہیں سن ملیاں ہن شاناں تے عظمتاں کی ملیاں نے تصور باندھ کر دل میں تمہارا یا رسول اللہ تصور باندھ تمہارا کیوں منہ ادھر کیتا ہے سنو تصور باندھ کر دل میں تمہارا ایمان والا کدی بھی یا رسول اللہ کہن تو نہیں گھبرایا تصور باندھ کر دل میں تمہارا تمہارا یا رسول اللہ تصور باندھ کر دل میں تمہارا خدا کا کر لیا ہم نے نظارہ آکھیا یا رسول اللہ تیرے وچوں رب دے صدائے تیرے وچوں خدا نظر آندا ہے من رانی فقد رأى الحق میرے آقا فرمایا جن نے مینوں ویکھیا انہیں حق نو ویکھیا حضرت بلال حبشی منہ میرے آقا ول کر کے اذان پڑھیے اے عظمتاں ملیاں نے کدا صدقہ میرے نبی مصطفیٰ دی غلامی دا صلہ غلامی مصطفیٰ دا صدقہ اللہ نے مقام دیتا اے شانہ اے عظمتاں عطا کیتیاں ایک دن سرکار تشریف